الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلا آبائے فی هذه الساعة وفی کل ساعة ولیہ وحافظہ وقائدہ وناصرہ ودلیلہ وعینہ حتی تسکنہ ورزکہ طوعا وتمتعہ فیہا طویلا برحمتک یا ارحم الراحمین اللہم ارزقنا شفاعت الحسین یوم الورود جگ کو اپنے امام مظلوم کربلا دی شفاعت دی طلبے او بندہ ضرور آمین اک چھوڑے اللہم ارزقنا شفاعت الحسین یوم الورود رب صلی علی محمد وآل محمد صلوات ماشاءاللہ کافی تعداد جمع و باواز بلندر صلوات پڑھ چھوڑو اللہ امام زمانہ دے ظہور دی تاجیل وستے بھی باواز بلند صلوات پڑھ چھوڑو اللہ نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی حسینیت زندہ باد ہر منبر تے حضرانہ اگر حسینیت زندہ ہے تو تساسنا بھی زندہ ہے باواز بلند حسینیت زندہ باد عزت والا نعرہ حسینیت شجاعت والا نعرہ حسینیت زندہ باد یزیدیت آل محمد دشمنہ تیلانا ایک صلوات پڑھ چھوڑو باواز بلند اللہ اجازت کیسی میں لوگ شروع کر رہے ہیں ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم حسبنا اللہ ونعم الوکیل نعم المولا ونعم النصیر اللہم نور قلوبنا بولایت آل محمد صلوات الصلاة والسلام علی رحمت للعالمین حبیب الہ العالمین اشرف الانبیاء والمرسلین ابو القاسم المصطفیٰ وعلى سيد المطهرين وإمام المزفرين والشجاع والغزنفر والد شبیر و شبار مولا کمبر و مقداد و سلیمان و عبازہ فاتح العہد والخیبر والبدر بیر العالم والحنین امیر المومنین علی ابن ابی طالب صلوات وعلى آل بیت الطیبین الطاہرین المعصومین الذین اذهب اللہ عنہم الرجس وطہرهم تطہیرا اما بعد فقد قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم انی تارک فیکم الثقلین
کتاب اللہ ہے و عطرت اہل بیتی صلوات. دعا ہے خالق و مالک اللہ تو عادت میڈا اس پاک بارگاہ دے وچ چل کے آمنا اپنی بارگاہ وچ قبولیت دے طور تے منظور فرماوے. پالنے والا خالق اللہ عرض وطن پاکستان دی خود حفاظت فرما. پالنے والا خالق اللہ اس ادارے دے معاونین کو دن دگنی رات چگنی ترقی عطا فرما. پالنے والا خالق اللہ اس علمی مرکز نو تا قیامت شاد و آباد فرما. پالنے والا خالق اللہ مراج عظام بالخصوص رہبر عظیم الشان دسایا سارے سراتے قائم و دائم فرما. پالنے والا خالق اللہ سارے مومنین دی سفید ریش بزرگان دی آخری دعا سارے وارث حقیقی حجت دوران دے ظہور دے وچ تاجیل فرما. اپنی دعائیں دی قبولیت واسطے بھی ایک باواز بلند صلوات پڑھ چھوڑ. ابتدا ہے اس خالق لم یزل دے بابرکت نام تو کہ جس نے تو آگو تے میں کون 14 جیسے عظیم ہادی اور رہبر عطا فرمائے. توجہ ایسا میرے محترم میرے نالی میں تھوڑا تھوڑا بلندے اسو گرمی دی شدت ہے. بزرگوار تشریف گھنا انشاءاللہ اپنے وقت تو بھی 5 منٹ پہلے بھی پر چھوڑ دے سا ایک باواز بلندر صلوات پڑھ چھوڑو. اللہم او خالق لم یزل مالک اللہ کے جس دی توحید اپنی ہر مجلس دے وچ بیان کرنا ضروری سمجھتا کہ میرا مشکل کشا علی امام ایک رات دے وچ 1000 رکعت نماز یعنی 2000 طولانی سجدے لے کے سبحان ربی العالی و بحمدے دی تسبیح پڑھ کے وطوی اس خالق لم یزل دی بارگاہ دے وچ بڑے خشوع و خضوع دے انداز دے وچ ہاتھ دعا دے بلند کر کے آدھا بیٹھے میرا اللہ علی دی کلیل جئی عبادت قبول فرما. سامعین محترم موالیان حیدر کرار میری مجلس دے وچ آئے ہوئے حبیب ابن مظاہر کی سیرت تے عمل کرن والے سفید ریش بزرگان میری مجلس دے وچ آئے ہوئے شہزادہ علی اکبر دی سیرت تے عمل کرن والے ملت دے عظیم جوانان. میں تمہارے سامنے اللہ تعالیٰ دا وہ نبی جیڑا وما ینطقو عن الہوا دا مصداق نبی ہے جیڑا جب تک اللہ تعالیٰ دی وحی نازل نہ تھی وے اپنے لب ہے مبارک کو حرکت نہ دے والا نبی ممبر دے اتے بے کے آتے بیٹھے اے لوگو غور دے نال سن گنو انی تارکن فیکم الثقلین میں تو اڈے درمیان 2 گراں قدر قیمتی بھاری چیزاں چھوڑ کے ویندا پیاں. کتاب اللہ ہے و عطرت اہل بیتی. ایک ہے اللہ تعالیٰ دی کتاب اور دوسری ہے میری اہل بیت اطہار. توجہ ہے سامنے محترم بس مختصر آج دی مجلس نے چھوٹا دیا پیغام وصیت کرنا ضروری ہے. تُساں تے اساں جڑے وصیت کرنے بڑی جلدی پیا کرنا تُساں تے اساں جڑے وصیت کرنے نا تے وصیت وچ لکھ دے ہیں کہ اے ساڈا مال متا ہے فلاں دے نال ساڈا حساب کتاب ہے میرے ونجن تو بعد یہ حساب کتاب کو اس طریقے دے نال تقسیم کرے. توجہ ہے لیکن آج دی مجلس دے وچ دسنا چاہدا صادق کے آل محمد نے تواکو تے میں کو وصیت کرن دا انداز کیا دسیا. امام صادق پہ فرمانے کہ اے سارے منن والا وصیت کرنا اتنا ضروری ہے کہ اگر بندہ سفر تے وچ ویندا پیا ہوے نا وہ باہر تے ذاکری دا جوڑ کوئی نہیں لیکن بزرگوار تشریف میں بہت جلدی پیا کرنا میرے نال سفر کرے سو بس مختصر انداز دے وچ امام پہ فرماندے کہ اگر کوئی بندہ سفر دے وچ ویندا پیا ہوے نا تے او راتی آدھ رات دے ویلے نیندر آ ونجے تے کوئی ارد گرد ساتھی بھی نہ ہوے تو او وت وصیت لکھ کے اپنے تکیے دے تلوں رکھ چھوڑے. خدا نہ خواستہ اگر ان دی روح پرواز کر ونجے تے وت ان دے تکیے دے تلوں جا کے او کاغذ لکھن تو او کاغذ کو دیکھ کے پڑھن ان دی ایسی وصیت لکھی ہوئی ہوے جو آکھنا آلہ کو پائے ونجے کہ انہاں کو مننا پائے ونجے. اے جیڑا بندہ وصیت کر کے پیا ویندے اے کسے عام بندہ دا منن والا نہیں بلکہ جیڑے اللہ تعالیٰ نے سچے امام بنا کے بھیجن انہاں دا سچا منن. قدیر قریب اللہ دے نبی نے وصیت کی تھی. تو آقو تے میرے کو کہیں دے حوالے کر کے گئے
اتھائی ہی گزارش پیش کرے سا تشیع دی جیڑی سب تو بڑی عید ہے وہ ہے عید غدیر. رہبر معظم سید علی خامنائی دا جملہ پڑھ رہے ہیں. او فرمائیں اے ملت عظیم جوانان، اے ملت عظیم بزرگان، اگر غدیر کو صحیح معنی دے نال برپا کیتا ونیا تا کربلا برپا نہ تھی وے. جی او فرمائے بیٹھے حالی محرم دی تیاری نہ کرو بلکہ غدیر دی تیاری کرو. اسے غدیر بھول گئے ہیں کہ کربلا برپا تھی. آج دی مجلس دے وچ ایک چھوٹا جہا طالب علم ہومن دی حیثیت نال آخری لفظ تے دو جملے مصائب دے ہاتھ جوڑ کے اپیل کرے سا. تشیع دے اوتے حملے ہو رہے ہیں تو آدھے تے سادے عقیدہ توحید کو تباہ کرن دی کوشش کی جا رہی ہے. ازاداری سید الشہداء کو تباہ کرن دی کوشش کی جا رہی ہے. تریچھی چیز کاش میرے کو وقت ہو گیا تو آگو تے ساکھوں نظام مرجعیت اور نظام ولایت فقیہ تو دور کیتا جا رہا ہے. نظام مرجعیت دے تے حملے کیتے جا رہے ہیں. یہ مدارس دے جلسے کوئی عام جلسے نہیں ہوندے. بس آخری لفظ اے میری ملت عظیم جوان اپنے آپ کو نظام مرجعیت دنال منسلک کر، اپنے آپ کو نظام ولایت فقیہ دنال منسلک کر. وہ کیڑا نظام ہے؟ ہکو لفظ وہ نظام جڑا تشیع دی بقا دا ضامن ہے. دیکھتے نہ وے پئی 8 سالاں تو شام اور عراق دے وچ داعش نے حملے کیتے. مرجعیت کا نظام ہے کہ جس نے تشیع کو بچایا ہے. ساجا ہکو مرجع رہبر عظیم الشان سید علی خامنائی نے حکم دیتے کہ او جیڑا جوان طاقت رکھ دے، جیڑا جوان شجاعت رکھ دے، داعش کے خلاف لڑنا واجب ہے. 20 لاکھ جوان باہر نکلے لبیک یا رسول اللہ دی پٹی بن کے، لبیک یا حسین دی پٹی بن کے، لبیک یا خامنائی دا نعرہ لا کے، لبیک یا سیستانی دا نعرہ لا کے، اپنے آپ کو گھر تو باہر کھنا کے میدان دے وچ حاضر کر کے ایک صادق نے سادے امام مظلوم کربلا نے کل دین بچایا ہے. اسا جوان اج دین بچاون واسطے تیار. اپنے آپ کو فٹ رکھ، اپنے آپ کو نظام ولایت فقیہ دے نال مربوط کر. کون ہوندے حسینی؟ یعنی جرت مند، شجاعت والا، پاک دامن، غیرت والا، یزیدیت دے نال لڑن والا ہوندے تے ہر حال دے وچ میدان دے وچ حاضر رہندا. اے میری قوم دا جوان بس آخری پیغام اس طریقے دے نال تیاری کر. اگو اشرا محرم الاحرام دا پیے ہکو لفظ اشرا محرم الاحرام کے حوالے نال ایک چھوٹا جیاں طالب علم ہومن دی حیثیت نال ہاتھ جوڑ کے دعا پیا منگدا تے ہاتھ جوڑ کے گزارش پیا کرنا اپنے آپ کو اتحاد اور وحدت دی دولت نال مالا مال کر. اور دور گزر گئے آتے ہیں فلاں ذاکرین علیہ فلاں علماء علیہ نہیں، پہلے بندے تو گھن کے آخری بندے تک پیغام دیونا چاہنا. اتھے کوئی فرقہ نہیں بلکہ جتنے آئے بیٹھن ولایت علی دا جام پی کیا یہ سارے علی علیہ آئے بیٹھن. دوسری گزارش اتحاد شیعہ اور سنی دا اتحاد. اپنی مجالس دے وچ بہترین علماء جتھا پڑھ رہے ہو میں اہل سنت کو دعوت دیو او جن لے آکے تواری مجالس جباسن بات انہاں کوئی پتہ لگ سی حسینیت کلی زندہ باد ہے، حسینیت آج زندہ باد ہے، یزیدیت کلی مردہ باد ہے، یزیدیت آج مردہ یہ دین آوی جن دی خاطر لوٹیاں گئیاں نہیں علی دیاں شریف نوہاں تے دیاں. میں پہلا لفظ بھی پڑھدا اگر تے پہلا لفظ سن گے دا اتھائی در پرست ہی ویسی سر جا کے ایک دفعہ میرے پاس دیکھیں 11 محرم دی ٹھلی دی گیر. بسم اللہ کرام وہ لفظ وقت سنیں 11 محرم دی ٹھلی دی گیر. اللہ تعالیٰ دی توحید بھرا دی حسینیت بچامن دی خاطر سونے سونے زیور پا کے زیور پڑھنا اے تیری کچھی ہے ممبر دے ہوتے ادب دی جاتے کی تھی وائے دیئے بات جنلے زیور پوائے نا عالم دین موجود ان گواہی دے سن اللہ دی قسم روایت دزامنا زیور انج نہیں پوائے انج پوائے نے. بسم اللہ کرام مرحبا مرحبا بس دو وین
ٹور جلیانی علی دیاں شریف نوحہ تے دیاں بسم اللہ لکھ دفعہ جی جیڑے آئین نا کوفے دے صدر دروازے دے اس لفظ دا میں زامنہ جیڑے کربلا دے وچ زواری کر رہے ہیں نا وہ میری گواہی دے میں 5 دفعہ دا زوارا کوفہ دی مسجد تے میرے پیر علی دے گھر دا کوئی زیادہ پاند تک کوئی نہیں چاند قدمہ دا فاصلہ ہے جیڑے کوفے دے وچ علی دی اپنے بابے دے دور دے وچ آئی ہیں نا علماء روایت نہیں میں لکھ دیں کوفے دیاں عورتاں جیڑے میری سین کو ملن آویں نا ایک عورت جیڑے آکے مل گھنے باتوں کو کئی دہاڑے ٹائم نہیں لگدا وہ کو کئی دہاڑے ٹائم نہیں ملتا یہ آلیہ سین آکھڑی ہے کوفے دے صدر دروازے تھے بس میں وین پیا پڑھدا کوفے بازار دا داخلہ کوئی عجیب سر جا کے میرے پاس لے کے ہکو لفظ تے آخری وین علاقے دے وچ قتل ہو وین خدا نہ کرے کہ قتل تھی وین وقت جیڑے قتل تھی نا اللہ دی قسم راضی نامے تھی وین وقت جیڑے راضی نامے تھی ونجن نا مقتول دی جیڑی بھین ہوں دیئے نا او حقل مار کیا دیئے ٹھیک ہے میرے بزرگو تو سا فیصلہ تے راضی نامہ تکار کی دے میں بھین دی بھی ایک شرط ہے پوچھو میرے کے لئے وہ بھین کیڑا تقاضا کریں دیئے وہ بھین مقتول دی بھین دیئے تو سا راضی نامہ کر کی دے لیکن میں ایہو کو جا دیاں ساری زندگی میرے بھیراتا قاتل میری گلی جو نہ گزرے بسم اللہ کہیں پہنچ گیا میں کیا پڑھنا چاہتا اللہ دی قسم ہے کوفے تو لے کے شام تک علی دی قاتل دنال بلندی گئی ہے علیندی جی مرحبا یہ جڑے لفظ پیا پڑھدا شاید تا زندگی چ پہلی دفعہ سنے ہو میں ممبر دی قسم ہے کئی ایسے مسائب ہیں جڑے اسا ممبر تے پڑھ دے ہی کوئی نہ آج تے کو نما مسائب پیا سنوے نا جڑے کوفے پہنچن نا تے ڈٹھنے ہون وقت سر جاویں کمینیاں عورتاں چھتاں تے چڑیاں کھڑیاں انہاں دیاں جھولیاں دے وچ چھوٹے چھوٹے پتھر جڑے پتھراں دیاں بارش کھڑیاں کرینیاں بسم اللہ مرحبا ایویں حق بن دے بس تیاری کر تے کو ہک بینڈ سنواونے جڑے آئے نا سید الساجدین امام دی نگاہ پئیے انہا عورتاں پہ اتھائی ایک عجیب منظر ہے سید دی آوازہ دی پھوپھی اماں اے دیکھ کے کمینیاں عورتاں جڑیاں چھتاں تے چڑیاں کھڑیاں نا انہاں دی خیر ہے لیکن وہ دیکھنا 12 یا 13 سال دا ایک جوانے جیڑا چاچے حبیب ابن مظاہر دا سکا پوترے وہ بھی چھت دے ہوتے جڑا کھڑے تے میرے ہاتھ ہی ہاتھ کھڑیاں اتھائی بی بی دی آوازاں دی سجاد بچڑا جلدی کری حبیب ابن مظاہر دے بچے کو ذرا میرے نیڑے بولا بی بی جیڑا وین کی تے سناوا جی بی بی دی آوازاں دی جلدی کری کو سید دی آوازاں دی یبنا حبیب الیہ اے حبیب دا بچہ ذرا میرے نیڑے جیڑے بچے ڈٹھے نا بھئی یہ کیڑا کہہ دیئے جیڑا میرے بابے دے نا تو واقف ہے ہی میں آئے جی میں جھک دو پاسے پانی آتا ہے ہون سار جا کے میرے پاسے دیکھیں یہ جیڑا لفظ پیا پڑھنا مشہد مقدس ایک بہت بڑے سید عالم دین نے یہ جملے پڑھیں تو میں تے کو سڑوائیں دا پیا امام نے بچے دنال چند سوال کی تن پہلا سوال امام ادن بچہ دسا اس میں شما چیز میں کو دسا تیرا نا کیا ہے بچہ دے اس میں من کا سے مست میرا ناکا سے میں سوکھا لفظ ہے دوجا سوال امام کی تے بچہ دسا بابا شما کجا رفتے میں کو دسا تیرا بابا حبیب کن گئی ہے یہ میں سن سے بچے دی آواز دیئے کہہ دی کہ جھے سوال کھڑا کریں رہے تو محرم دا میرا پیر حسین کربلا آیا ہوئے وہ میرا بابا حبیب اپنے پیر دے استقبال واسطے کی سرچہ میں اتھائی سید دی آواز دیئے اچھا حبیب دا بچہ تے قاسم پھرا اگر تیرا بابا حبیب اتھائی مل ونجے تو سنیان کھن سے بچے جیڑا جواب دیتے بچے دی آواز دیئے سجاد تے کہہ دی تو کہڑے حبیب دی گال کھڑا کرے میں او میرا بابا علی دا سچا مرید ہے او قیدیاں دا تماشا دیکھن نہیں آگا سرجا میں اتھائی امام دکھا نکلیے حقل مار کیا دے وقت رنج پیا نہ ہو میں قاسم پھرا او جیڑی پچھلی سانگ پیان دیئے او تیرے بابے حبیب دا سر مرحبا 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 تیلے بچے نٹھے بس مکیندہ پیاں تیلے بچے نٹھے میرے بابے حبیب دا سر منہ تے پٹن لگے
دے وقت میں کو دسا میڈا پیر حسین کن گے سیادہ دے نروا تیدا پیر کو سگے سیادہ دے نروا تیدا پیر کٹھا مرحبا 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 اتھائی ممبر چھوڑ دے ماں تیری محبت پڑھیں دی پہیے چلو اگلا لفظ تیڑا بندہ ہون تک نہیں رو سکا میری پنی ہوئی خیرات سرچا میں اتھائی آلیہ سین دی آواز آن دیئے سجاد بچڑا قاسم گزرا میں دے نیڑے تھے قاسم ٹوردہ ٹوردہ اتھائی آئے جتھا بی بی دا محمل آئی بی بی دی آواز آن دیئے قاسم جلدی کر ون اپنی ماں کو ساتا قاسم بھجدہ بھجدہ آیا ہے آدھے اممہ کوئی عجیب رنگ دے قیدی دیکھایا اممہ لگ دے تشریف گھر دن کی میں سور سے اممہ لگ دے تشریف گھر دن لیکن اجڑ گئے اممہ ہک قیدن بی بی اے جڑی تے کو سڑے دے بھئیے ایدی ماں دی آواز آن دیئے قاسم ونیوں قیدن بی بی کو میڈا پیغام دے کیڑا ونیوں کو آکھ من کنیز زینب ہستم او میں مدینے علیہ دی خاص کنیزاں او میں بازار آئی چکڑا نہیں آئی بچہ بھجدہ بھجدہ آئے آگیا دے قیدن بی بی میری ماتا مدینے علیہ دی خاص کنیزے او بازاران دے وچ نہیں آئی اللہ جانے علی دی تھی کیویں سناؤ سے آخری لفظ کیویں سناؤ سے حقل مار کے دیئے قاسم وانیا اپنی ماں کو آگ او دے دی تو کنیزے او خود بازار آ گئی او دے پوتر مارے گئے او دے بھرا کو سگئے